نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. أنا مدينة العلم وعلي بابها. الحسين مني وأنا من الحسين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وأصحاب محمد وأزواج محمد وبنات محمد وبارك وسلم وصل عليه. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ صدیق اکبر پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولائے علی پر، مولائے علی پر شجاعت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ دستار مصطفیٰ کی امینہ ہے فاطمہ، عصمت کا دو جہاں میں خزینہ ہے فاطمہ، اور تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ تاریخ کہہ رہی ہے بیٹوں کے باوجود سرور کی تو اولاد نرینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ اس گھر کی عظمتوں کا بھلا کیا بیان ہو، جس گھر کی 4 سالہ سکینہ ہے فاطمہ۔ اور تیری کنیز در پر فرشتوں کو روک لے، تیری کنیز در پر فرشتوں کو روک لے، کیسا یہ تیرے در کا قرینہ ہے فاطمہ، کیسا یہ تیرے در کا قرینہ ہے فاطمہ۔ اور آتی ہے آواز روضہ رسول سے، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ، آباد تیرے دم سے مدینہ ہے فاطمہ۔ سیدہ زہرا وہ طاہرہ ہے جس پہ طہارت کو ناز ہے۔ سیدہ زہرا وہ عابدہ ہے جس پر عبادت کو ناز ہے۔ سیدہ زہرا وہ قاریہ ہے جس پہ قرآن کو ناز ہے۔ سیدہ کے ہر قیام پر، سیدہ کے ہر قیام پر قدرت کو ناز ہے۔ خود امام نہیں لیکن امامت کو ناز ہے، خود امام نہیں لیکن امامت کو ناز ہے۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ صاحب صدر، معزز سامعین قدر، محترم ثنا خوان رسول، علمائے کرام، بانیان محفل اور دیگر احباب نوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کریم دا لکھ لکھ واری شکر ہے کہ جس کریم مالک نے اک واری فیر ساڈی کالی تے سیاہ گناہواں دی بھری ہوئی رات نوں ذکر مصطفیٰ دے نال منور فرما دتا۔ اور بڑے خوش قسمت لوگ ہو جیہڑے تشریف لے کے آ گئے ہو۔ ایہو جیہاں محفلاں، ایہو جیہاں مجلساں دے اندر لوگ اپنے آپ نہیں جاندے، بلائے جاندے نیں۔ اور بلاوا کتھوں آوندا ہے؟ بلاوا مدینے والے ماہی دی طرفوں آوندا ہے۔ میں تہانوں مبارکباد پیش کرنا، تسی محفل دے اندر موجود ہو۔ اللہ کریم تہاڈا آنا، ساڈا پڑھنا اپنی بارگاہ چ قبول فرمائے۔ بلا تاخیر اج دے اس پروگرام دا آغاز تلاوت لاریب توں کیتا جا رہیا ہے اور تلاوت واسطے قاری صاحب میرے محترم المقام عزت مآب قاری بشیر احمد تگیروی صاحب زید مجدہ آپ تشریف فرما نیں انشاءاللہ تعالیٰ۔ اور اس ماحول وچ نا تلاوت میں سمجھنا کہ بے ادبی ہو جاسی، کیونکہ اسی ثواب دے غرض نال اکٹھے ہوئے ہاں۔ اگر عذاب گل پے جاوے تے پھر کوئی فائدہ نہیں۔ جیہڑے دوست کھلوتے ہو، بھاویں چند منٹ تلاوت دے ٹائم واسطے اگر تسی بیٹھ جاؤ ساڈے سامنے آ کے، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اور میں بڑا شکر گزار ہاں بانیان محفل دا، بابا جلال الدین اور اوہدے بیٹیاں دا، جنہاں نے اک واری فیر اج دی اس پاکیزہ معطر معنبر محفل اندر بلا کے حاضری دا موقع بخشیا۔ اللہ کریم انہاں نوں اجر عظیم عطا فرماوے اور اسے طریقے جیہڑا انہاں دا اتفاق ہے، اینوں اللہ پاک برقرار رکھے۔ اور ساڈے اتھے نسخہ آ چکا ہے کہ جیہڑا بھراواں دے وچ میاں محمد بخش رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ ویر ویراں دیاں باہیں ہوندے، ایہہ ادوں ہوندے آن۔ ہن جیہڑا وقت ہن ہور ہو گیا، وقت بدل گیا ہے۔ تہاڈا جیہڑا اکٹھ ہے، ایہدے پچھے ایہہ ذکر دا ہتھ ہے۔ جیہڑا تسی ذکر منا کے بیٹھے ہو، اللہ پاک تہاڈی اس کاوش نوں اپنی بارگاہ چ قبول کرے۔ آپاں جناب تلاوت لاریب توں اج دے اس پروگرام دا آغاز کر رہے ہاں اور اج دی اس محفل دے اندر اتحاد ساؤنڈ سسٹم اپنی خدمات سر انجام دے رہے نیں ہمیشہ دی طرح، اور لائٹنگ جنہاں نے کیتی ہے ناظم ساؤنڈ سسٹم والیاں نے، اور بڑا خوبصورت انہاں نے لائٹنگ فرمائی۔ اللہ پاک انہاں دے کاروبار وچ برکتاں عطا فرمائے۔ تلاوت کلام لاریب جدوں کیتی جاندی ہے، اج تہانوں پتہ ہے اج بڑی وڈی رات وی ہے۔ جدوں عید لاگے ہووے نا، میں پہلے جملہ بول جاواں، عید لاگے ہووے تے ادوں دھیاں منگدیاں نیں عید، تے انہاں نوں انکار نہ کیتا کرو۔ میری ابتدا چ دعا، یا اللہ، جنہاں نوں دھیاں دتیاں نیں نا، عید دے لاگے انہاں دا پیو نہ مرے، انہاں دے پیو نوں کچھ نہ کریں، عید وی سر تے ہووے تے عید دے لاگے دھی دے پیو نوں کچھ نہ کریں۔ اج شہادت حضرت علی المرتضیٰ شیر خدا ہے۔ اور محترم، جتنی دیر بیٹھنا ہے، اہل بیت دی محبت نوں دل وچ بسا کے بیٹھنا ہے۔ بڑی عظیم شہادت ہے۔ اور ابتدا چ میں دو چار جملے میں پیش کر دینا۔ عبد الرحمن ابن ملجم، میں پورا نام تاں لیا کہ پتہ چل جاوے کہ اوہ وی کلمہ پڑھدا۔ عبد الرحمن ابن ملجم، ایہہ گل تے توجہ کریا، جملہ ضائع ہو جاسی تہاڈے واسطے بھائی، مہربانی کریا۔ میں تلاوت والے پاسے جا رہیا میں، لیکن ضروری سمجھیا کہ تہاڈے تکر گل چلی جاوے، چلو ہور نہیں تے بچیاں دے کم آ جاسی۔ عبد الرحمن، میں لمی گل نہیں کردا، رات نوں، نعرہ تکبیر، بولو بولو میرے ویر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ عبد الرحمن ابن ملجم مسجد دیاں صفاں وچ ولھیٹی کے بیٹھا ہے۔ صبح the time ہے، نماز the time ہے، صبح دی فجر دی نماز the time ہے۔ توجہ کریا، میں جملہ بول ہی نہیں سکنا، لیکن تساں سن لینا ہے۔ جدوں اوہنے ضرب لائی ہے نا سرکار حضرت علی المرتضیٰ شیر خدا نوں، میں لمی ڈیٹیل وچ نہ جاواں، اور سرکار دا جدوں خون نکلیا، داڑھی مبارک تے آیا ہے، پچھے بڑے بہادر لوگ کھلوتے ہن، حضرت غازی عباس علمدار ورگے کھلوتے ہن۔ انہاں جدوں پکڑ لیا تے پاک علی فرمائندے نیں کہ اینوں کجھ نہ آکھو، اینوں شربت لیا دیو جیہڑا میرا روزہ شام نوں کھلوایا میری بیٹی حضرت کلثوم نے، تے شربت میں واپس کیتا، اینوں لیا کے پیواؤ، ایہدی ہمت نوں داد دیو۔ اوہدے سامنے جدوں شربت کردے نیں نا، اوہ ای منہ کر لیندا۔ آہندا، "پی لو۔" اوہ آہندا، "نہیں، میرا روزہ ہے۔" ہائے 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 مسلماناں۔ بہرحال، اس نوں ہن اپنے دماغ وچ رکھنا ہے کہ اج بڑی وڈی رات ہے، بڑی وڈی شہادت ہے، اور اللہ کریم تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہانوں سلامت رکھے۔ ایہہ دنیا آخر کار مکنی ہے اور انہاں لوگاں دے نقش پیراں دے ایتھے رہنے نیں جنہاں نے وفا کیتی مصطفیٰ کریم نال۔ بہرحال، تلاوت لریب توں اج دے پروگرام دا آغاز کیتا جا رہا ہے۔ جے چاہنا ایں ملے تینوں زندگی دا چین اے، تلاوت دا سننا خضر فرض عین اے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ اے، سنے خود خدا تے سناوے حسین اے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تاں ایہہ ہے، سنے خود خدا تے سناوے حسین اے۔ پر جن نے نیزے تے قرآن سنایا، اوہ فقط ہی پیر حسین اے۔ جیندے ادب توں سورج لک جاوے، اس بھین دا ویر حسین اے۔ جس دین دی پہل خلیل کیتی، اوسے دی اخیر حسین اے۔ سب کجھ لٹوا کے علی خضر، کیتی حق دی دھیر حسین اے۔ سب کجھ لٹوا کے علی خضر، کیتی حق دی دھیر حسین اے۔ اور تلاوت لریب واسطے حضرت علام بند گریبان نیک انسان محترم المقام عزت مآب قاری بشیر احمد تونگیروی صاحب، آپ نوں میں ملتمس ہاں، آپ آون اور تلاوت لریب دے نال اج دے اس پروگرام دا آغاز فرماون۔ تمامی احباب محبت نال اک نعرہ بلند کرو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ تہاڈا ہی بھئی حق بندا ہے، تسی وی آ دی گل کر سکدے ہو، اسی جو کردے پئے ہاں کہ ساڈی سنو تے کہ سانوں کائی سناؤ۔ تھوڑی جیہی توجہ تے ساڈے نال رلاؤ۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جی الحمدللہ بڑی سوہنی محفل ہو رہی ہے، اور جدوں نقیب دا کوئی امتحان لینا ہووے، اوہدے سامنے وڈی لسٹ رکھی دی ہے ثنا خواں دی، جیویں میرے سامنے اج پئی ہے۔ لیکن میں تے اک میزبان دی حیثیت نال ہاں، اوہ کسے دے گھر کوئی مہمان چلا گیا نا، تاں 21 کو روٹیاں پکا کے اگے چ رکھیاں۔ انہاں آکھیا بھئی، اس جدوں ویکھیاں، اس آکھیا 21 روٹیاں آئیاں پئیاں، میں مہمان ہاں، پر ایڈا وی ہلکا نہیں ہاں، اتنیاں دو چا لو۔ ٹھیک ہے، میں جناب مہمان ہاں، میں پچھلی دفعہ پڑھ گیا، اس واری نہ وی پڑھیا، تساں سنیا ہویا۔ لیکن ثنا خواں ساڈے کول لسٹ ہے، ثنا خواں ناراض نہ ہوون، جیہڑے پڑھ گئے چلے گئے اور جیہڑے بیٹھے نیں پڑھ کے چلے جاسن۔ لیکن انشاءاللہ تعالیٰ اسی اوہ کلام سن کے جاواں گے اعلیٰ حضرت دا، جنہاں نے فرمایا سی، جدوں میں دنیا توں چلا جاواں، میری قبر نوں اتنا گہرا کھودنا کہ جدوں سرکار آون تے میں کھڑا ہو کے کہہ سکاں، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ جناب بھائی عبدالرزاق صاحب، عبدالرزاق مول صاحب اپنی پوری عقیدت دے نال، پوری محبت دے نال، پوری لگن دے نال اپنی حاضری پیش فرما رہے ہیں۔ اللہ پاک بھائی نوں سلامت رکھے۔ دو چار شعر پڑھیے جی، اجازت دیو تاں۔ نعرہ تکبیر۔ ہن سناونے تاں تہانوں ہن، جے تسی نہ سنیا تاں مڑ کی ضرورت ہے ایڈی کھیچل کرن دی؟ اشارہ جے کریا، میں اوہ ویلڈ ہوون والا نقیب وی نہیں ہاں۔ نعرہ تکبیر، بولو میرا ویر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ ایتھے اگر حق فرید تے یا فرید دا نا پتہ لگے کہ بیٹھے جناب کوئی نسبت والے لوگ بیٹھے نیں۔ حق فرید، حق فرید، حق فرید۔ فریدا، مینوں منجھ کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ تے بولو اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ حق فرید، حق فرید۔ فریدا، روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بھکھ، جنہاں کھادیاں چوپڑیاں، بس اوہ اٹھان گے دکھ۔ تے بولو اللہ محمد۔ چار یار حاجی خواجہ قطب فرید۔ بھائی سلامت رہو۔ میں اگلے ثنا خوان نوں دعوت دے رہیا۔ نقیب دا کم ہوندا جگانا، تے تسی پہلے الحمدللہ پنج چک والے ہو۔ میں تہانوں سلیوٹ پیش کرنا۔ میں ایتھے دو دفعہ محفل تے آؤنا تے محفل شروع ہوندی ہے 11 وجے۔ 11 وجے ساڈے کول محفل مکدی ہوندی۔ ایتھے 11 وجے شروع ہوندی ہے تے صبح 3 وجے مکدی ہے، اور 3 وجے وی لوگ ہشاش بشاش بیٹھے ہوندے نیں۔ ایہہ تہاڈے تے اللہ دی کریمی ہے۔ اللہ پاک تہانوں، تہاڈے دلاں نوں اسے طریقے منور رکھے۔ اللہ پاک تہاڈے دل دے اندر عشق مصطفیٰ دی شمع جلائی رکھے۔ اگلے ثنا خوان نوں سنیے۔ اک شعر پنجابی دا کہ توں جھوٹا ایں یا سچا ایں، توں جھوٹا ایں یا سچا ایں، اجے بڑا عقل دا کچا ایں۔ اوئے جبریل نہیں سمجھیا آقا نوں، توں تاں ناصر کل دا بچہ ایں۔ جبریل نہیں سمجھیا آقا نوں، جبریل نہیں سمجھیا آقا نوں، توں تاں ناصر کل دا بچہ ایں۔ انشاءاللہ تعالیٰ اگے چل کے آپاں ذوق تے آؤنے آں۔ ثنا خوان، ملک پاک، ملک عظیم ثنا خوان، میں گزارش کردا، اسی اوتھے رہ گئے محمد علی خضر سیالوی تے۔ ندیم، کدی محمد ندیم قادری ہوندا، اج محمد ندیم عاصی ہے۔ میں گزارش کردا بھائی محمد ندیم عاصی صاحب نوں آپ آون اور مدینے والے ماہی دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش فرماون۔